وما كنا لنهتدي لولا أن هدانا الله خصوصا على سيد الرسل وأكمل الرسل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا وقال النبي صلى الله عليه وسلم حسين مني وأنا من حسين أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين لکھیا صاف قرآن تے یارو پک لگیا حق باطل تو زیر نہیں ہو سکدا جے دے سائے تو نسدا شیطان ہووے عمر جیا کوئی دلیر نہیں ہو سکدا بھاویں شکل دہا دی ایک ہووے اے بچہ بلی دا شیر نہیں ہو سکدا ہووے دشمن صحابہ یا اہل بیت دا جاوے جنت توبہ ایڈا اندھیر نہیں ہو سکدا اے نا منگدا تخت حکومت میں میرے سر تے تاج حسینی پڑھا کیوں نہ قصیدے انہاں سیداں دے ساڑے دلاں تے راج حسینی میری نال یزید دے نہیں بندی میرا کیوں کہ مزاج حسینی تنویر میں کیوں نہ شکر کراں ساڈا دین ایمان حسینی جس آل دے خون وچ ہاتھ رنگیا دھرتی دا بوں بدبختے
فتیاب حضور دے شاہزادے کھادی ابن زیاد شکستے کتھے ابن زیاد شمرتے حرمل کتھے رہ گئی سلطنت اکھا ہوں من ویکھن والیاں طاہر فردوس حسین دا تختے یہ دا ایمان محبت نل کہہ دے سبحان اللہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ قابل ست تکریم و تعظیم عزیز دوستو بزرگو بارگاہ خدائے ذوالجلال دے اندر دعا گوہاں حق تعالی جل شانہ میری حاضری تساں احباب دی تشریف آوری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے زینت محفل مخدوم العلماء پیر طریقت رہبر شریعت جامع المعقول والمنقول حضرت مولانا پیر اجمل قادری صاحب دامت فیوزہم انہی کی محفل کی کہہ رہا ہوں انہی کے مطلب کی کہہ رہا ہوں انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی عزیزان ملت میرے تو قبل خطیب پاکستان واعظ خوش الہان حضرت مولانا ممتاز احمد قلیار صاحب دامت فیوزہم نے بڑے احسن اور من بھاملے انداز دے اندر تساں احباب دی سماعتاں دی نظر اپنا مسحور کن واز فرمایا اور انشاءاللہ العزیز میرے تو بعد خطیب بے بدل عالم باعمل عالمی شہرت یافتہ صاحبزادہ حضرت مولانا قاری قاضی مطیع اللہ شہیدی صاحب اپنے مخصوص انداز دے اندر تساں احباب نو معزوز فرمیسن عزیزان ملت اے سالانہ عظیم الشان اجتماع اے سالانہ عظیم الشان کانفرنس جو کہ ہر سال تقریباً 22 سال تو مسلسل شہدائے اسلام بالخصوص شہدائے کربلا نو خراج تحسین پیش کرن واسطے ہر سال عالم بعمل حضرت مولانا قاری شیر شاہ صاحب انعقاد پذیر کر دیں تسا ذکر آل رسول ذکر اصحاب رسول سن کے تھکے تے نہیں جی عزیزان ملت میں نے بھی تقریباً مسلسل کو 7-8 سال ہو گئے اس کانفرنس دے اندر آندے ہاں لیکن تساں احباب دی جڑی اس سال دی خاموشی ہے کرونا دی وجہ تو بہت زیادہ ہی لگ دی پئی جنہوں زبان اللہ نے عطا فرمائی ہے محبت نال کہہ دو سبحان اللہ یہ نہیں یار جنہ ماما دا دودھ پیتا ہے ذرا اچھی اتنی محبت دے نال سبحان اللہ کہو کہ شمالی وزیرستان والے بھی اگے پاکستان تشریف لے آئیں عزیزان ملت ماہ محرم الحرام دے اندر پاکستان اور دنیا دے بعض ممالک دے اندر شہدائے اسلام نو خراج تحسین ہر مکتب فکر دا بندہ پیش کر دے عزیزان ملت جڑا والا دے ساتھیوں میرا انداز تکلم میرا وجدان دنیا شہدائے اسلام نو خراج تحسین پیش کر دیئے لیکن قیامت والے دن شہدائے اسلام مل کے امام عدل و حریت امیر المؤمنین خلیفۃ المسلمین جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو خراج تحسین پیش کر سی وجہ کیا ہے تنبیہ الغافلین دے اندر فقیہ وقت مولانا ابو اللہ سمرقندی رحمت اللہ نے نقل کیتا امام الانبیاء
تشریف فرماہن میرے کریم آقا دی خدمت دے اندر جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے، آن کے عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بندہ اپنی طبی موت مرد ہے، لوگ اس نو بھی مردہ آدھن، دوسرا بندہ اپنی جان دا نظرانہ اللہ دے حضور پیش کر دے۔ نعرہ تکبیر۔ انبیاء نے فرمایا عمر تیری کیا رائے ہے؟ عرض کی تھی یا رسول اللہ جیڑا بندہ رب دی بارگاہ دے اندر اللہ دے دین تے اپنا تن من دھن لٹا دے وے او دے واسطے کوئی اعلیٰ منصب تے ڈگری ہونی چاہی دیئے۔ کریم آقا نے سکوت فرمایا، چند لمحے گزرے، میرے تے تواڈے رحمت والے پیغمبر دے چہرہ انور تے پسینے دی بوندا باندی شروع ہوئی۔ جبرائیل امین وحی لے کے رب دا قرآن لے کے آمنہ دے لال دی خدمت اندر، محبت نال سبحان اللہ یار، یہ تسی تھک پئے ہو تے تقریراں کر کر کے مولوی پہلے بھی تھکے نہیں جی، محبت نال سبحان اللہ تے رب دے قرآن دی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ میرے دوستوں، میرے بزرگوں، جبرائیل امین آ کے عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک فرما رہے ہیں میں رب العالمین نے اپنا قانون قدرت بدل دیتا، یہ تبدیلی میں رب العالمین نے اپنے قانون دے اندر تبدیلی لے کے آن دیئے۔ خبردار جڑا بندہ بھی اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ چا پیش کرے، انہوں مردہ نہیں آکھنا او بلکہ زندہ ہیں، انہاں دی زندگی دا توانو شعور نہیں۔ ترمذی شریف دے اندر امام الانبیاء، خطیب الانبیاء، رئیس الانبیاء، شب اسراد دلہا، جناب سید القونین صلی اللہ علیہ وسلم دا پاک ارشاد، امام الانبیاء نے فرمایا جیڑا بندہ اپنی جان دا نظرانہ اللہ پاک دی بارگاہ دے اندر چا پیش کر دائے، اللہ پاک شہید نو انعامات دے نال اس طرح نواز دین دے، اجے تک روح جسم چو نہیں نکل دی، اللہ پاک پہلے اپنا دیدار عطا کر دین، اے دے خون دے قطرات جسم تو جدا ہو کے تھلے زمین تے نہیں گر دے، اللہ پاک بخشے دا اعلان کر دین دین، شہید نو قبر دی مٹی نہیں کھاندی، جہنم دی آگ نہیں لگ دی، شہید نو اللہ پاک قیامت والے دن 70 بندے دی گرانٹ دا اعلان کر سن میرا بندہ تو اپنی جان دا نظرانہ میں رب العالمین دے رستے دے اندر پیش کر دیتا ہے۔ آج میں رب العالمین تینو پیکج دینا چاہنا، میں رب العالمین تینو آج اللہ پاک فرمائشن میں گفٹ دینا چاہنا، اپنے خاندان وچوں، رشتہ دارہ وچوں، محلے دارہ وچوں، وسیب دارہ وچوں 70 بندے دی نشاندہی کرنا تیرا کم میں، انہاں نو جنتی بنا دینا میں اللہ دا کم میں۔
محبت دے نال کہہ دو سبحان اللہ۔ علماء تشریف فرمائے، حضرت قاضی صاحب یا رب میرے خطیب کی خطابت جمع رہے دعا گواں، اللہ پاک دی بارگاہ دے اندر حضرت پیر صاحب تشریف فرمائے، امام الانبیاء نے تعمیماً فرمایا، حضور نے تخصیص نہیں فرمائی کہ پہلی ہجری دا شہید اس دا اے مقام تے مرتبہ یا آمن والی گھڑیاں دے اندر 14ویں صدی دا شہید ہوئے۔ امام الانبیاء نے تعمیم فرمائیے ہر شہید نو اللہ پاک نے اے مقام تے منصب عطا کرنا ہے۔ جڑا والا دے ساتھیوں میں تہاڈی خدمت دے اندر سوال کرنا چاہنا، تیرے ضمیر نو جسٹس بنا کے میں تیری بات عدالت دے اندر سوال کرنا چاہنا، اے تے عام شہید دا مقام ہے، اس شہید دا مقام اللہ تے اللہ دے رسول دے ہاں کتنا ہو سی یہ دی رگا دے اندر کملی والے دا خون دوڑے، جس دی رگا دے اندر امام الانبیاء دا خون دوڑے۔ الحمدللہ اہل سنت والجماعت دا عقیدہ تے ایمان میں اپنے عقائد دی ترجمانی کر دیا ہویا، تیرے ضمیر نو جسٹس بنا کے تیری روح دی تسکین نو پہنچاونا چاہنا کہ جواب ہے ہر کسے دا ایتھے حسین تیرا جواب کوئی نہیں، جواب ہے ہر کسے دا ایتھے حسین تیرا جواب کوئی نہیں۔ پڑھے قصیدہ زبان تیرا، پڑھے قصیدہ زبان تیرا، زبان اندر عتاب کوئی نہیں، جواب ہے ہر کسے دا ایتھے۔ میرے دوستا میرے بزرگا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین منی و انا من حسین، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ تصورات دی دنیا دے اندر امام الانبیاء دی خدمت دے اندر سوال کیتا رحمت کائنات دی بارگاہ دے اندر، یا رسول اللہ حدیث مبارکہ تے ہے کہ اس دے حصے دو، پہلا جزو تے سمجھ آندہ ہے، دوسرے جزو دی سمجھ نہیں آئی۔ امام الانبیاء نے فرمایا پہلا جز حسین میرے وچوں تے دوسرا جملہ میں حسین وچوں۔ پہلی بات تے سمجھ آ گئی، حسین امام الانبیاء دی لخت جگر دا لخت جگارے، حسین دی اماں دا نام فاطمہ الزہرا، حسین دی نانی دا نام جناب خدیجۃ الکبریٰ، حسین دے ابا جی دا نام جناب علی المرتضی، نانے دا نام محمد مصطفیٰ۔ پہلا حصہ سمجھ آیا، دوسرا حصہ سمجھ نہیں آیا۔ امام الانبیاء فرماندے اللہ دے قرآن دی خدمت دے اندر سوال کر، میں قرآن دی خدمت دے اندر سوال کیتا، رب العالمین قرآن دے اندر اعلان کر دین ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ دوسرے مقام تے اللہ پاک فرماندے من یطع الرسول فقد اطاع اللہ۔ امام الانبیاء نے فرمایا اللہ پاک نو سارے نبیاں تے سارے رسولاں وچوں زیادہ محبت میں آمنہ دے لال دے نال، اس واسطے اللہ پاک نے میری محبت نو اپنی محبت قرار دیتا، میری اطاعت نو اپنی اطاعت قرار دیتا، میری فرمان
فرمانبرداری نو اپنی فرمانبرداری قرار دیتا کملی والے فرما دین مینو اصحاب بھی سارے پیارے تے مینو آل بھی ساری بہت پیاری ہے لیکن میں محمد نو بھی اپنی آل دے وچوں سب تو زیادہ محبت حسین دے نالے اس واسطے فرت محبت فرت مسرت دے اندر آکے میں آمنہ دلال بھی فرمایا حسین منی وَأَنَا مِن حسین حسین میرے وچوں تے میں حسین وچوں جس نے میرے حسین دے نال پیار کیتا اس نے میں محمد دے نال پیار کیتا جس نے میرے حسین دے نال عداوت تے بغض رکھیا اس نے میں محمد دے نال عداوت تے بغض رکھیا اہل سنت والجماعت دے سٹیج تو امام الانبیاء دی محبت دی دعوت بھی ملے امام الانبیاء دے صحابہ کملی والے دی آل دی خدمت تے اطاعت فرمانبرداری تے محبت دی دعوت مل دیئے کہ نہ رشتے ضروری نے اے نہ یار ضروری نے محبت دے نال کہہ دو سبحان اللہ انجنے جنو سرکار دے نال پیارے اچھی سبحان اللہ ضرورت دے ویلے سوالی بولندے جلال ہمیشہ جلالی بولندے ضرورت دے ویلے سوالی بولندے جلال ہمیشہ جلالی بولندے حرامی تے ہر ویلے شرم تو چوپے ذکر نبی وچ حلالی بولندے کہ نہ رشتے ضروری نے اے نا یار ضروری نے اے دن حشر نو بخشش لئی اے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے اے دن حشر نو بخشش لئی اور جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی اے جیویں پنجانو مندا ہے اے جیویں پنجانو مندا ہے اویں چار ضروری جڑا ضروری سمجھدے اچھی سبحان اللہ جڑا والا دے ساتھیو الحمدللہ سب تو پہلے ملک پاکستان دے اندر قاضی صاحب شعر میں ہی پڑھے میرے تو بعد نعت خانہ نے سنے خطبہ نے سنے تے تیرے ضمیر نو میں تسکین پہنچاونا چاہنا کہ اسلام دی عزت لئی اے جنو پاک نبی منگیا سبحان اللہ اسلام دی عزت لئی اے جنو پاک نبی منگیا کیونکہ دین پھیلاونے لئی اے قرآن سناونے لئی اے کفر مٹاونے لئی نالے پردہ کراونے لئی جرار ضروری نے اے نارشتے ضروری نے اور خیبر دے مقام اتے دیوے جھنڈا نبی جے سنو جڑا علی والا اچھی سبحان اللہ جڑا صدیقی اچھی سبحان اللہ فاروقی اچھی سبحان اللہ یہ کوئی عثمانی تے علوی تے حیدری حسینی اچھی سبحان اللہ عزیزان ملت حضور دے صحابہ دا ذکر ہوئے حضور دے گھرانے دا ذکر نہ ہوئے ایمان دی تکمیل نہیں ہوندی کہ خیبر دے مقام تے دیوے جھنڈا نبی جے سنو کیونکہ مرحب نو گراونے لئی اے خیبر نو
دامن لئی قرار ضروری نے۔ اب جس کے جی میں آئے وہ پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر ہم رکھ دیا، وما علینا الا البلاغ المبین۔ انشاءاللہ زندگی